بسم اللہ الرحمن الرحیم باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک، آج دی ساری گفتگو، آج دا سارا موضوع نماز تہجد دے بارے ہے، نماز نافلہ جکو سارے نماز شب دے بارے ہے۔ یہ یاد رکھے کہ اللہ رب العزت نے خود اپنے کلام وچ ارشاد فرمائے، اپنے مومن اور مومنہ بندیاں کو اللہ نے متوجہ فرمائے، وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ۔ اللہ رب العزت نے کیا ارشاد فرمائے، تساں نماز نافلہ، نماز تہجد رات دے وقت ضرور پڑھو۔ انہی تاکید کی گئی ہے، زیادہ وضاحت نہیں کرنا چاہتے تاکہ قرآن مجید دی آیت ہے۔ تو اس وجہ رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم مومنین مومنات ارشاد فرمیندن کہ جڑا نماز تہجد پڑھسی، نماز شب پڑھسی، اللہ رب العزت کو ڈھیر سارے اجر و ثواب دا مستحق قرار دے سی۔ اس واسطے مولا متقیان علی ابن ابی طالب علیہ السلام ارشاد فرمین جڑا نماز تہجد پڑھ دے اللہ اکونا انعامات دا مستحق قرار دیں دے، او انعامات اللہ کو عطا کریں دے جیڑی کہیں آنکھ نے آج تک ڈٹھا ہویا نہ ہو سی، کہیں کان نے آج تک سنا ہویا نہ ہو سی۔ اے معاشدری روز قیامت نماز تہجد پڑھانا اللہ جیلے قبر جو نکل سی تا اللہ دے ملائک پہلے موجود ہو سن، اس نماز تہجد پڑھانا لے کو خوشخبری دے سن جو اللہ نے تے کو جنتی قرار دیتا ہے، بہشت تیرے انتظار دے ویچے۔ تو برادران ایمانی اس واسطے آقا گئے نماز تہجد مومن دا شرف ہے اور ان دے سارے دیہاں دے گناہاں دا کفار ہے۔ نماز تہجد کل 11 رکعت یاد رکھنا ہے، 8 رکعت نماز تہجد یا نماز شب دی نیت نال پڑھو، 2 رکعت نماز شب دی نیت نال پڑھو اور 1 رکعت نماز وتر دی نیت نال پڑھو۔ اور یاد رکھے جڑی اساں شروع کرنی ہے نماز تہجد یا نماز شب جڑی اساں 8 رکعت پڑھنیاں، 2 کر کے اساں پڑھنیاں۔ مثلا ایک روایت ملدی ہے اگر پہلی 2 رکعت جڑا نماز شب دی نیت کرے سوں اون دے وچ اساں 60 مرتبہ سورہ توحید چ پڑھوں تا جلے اے 2 رکعت اساں پہلیاں ابتدائی پڑھ گنسوں تا اے جوں ہی اساں 2 رکعت ختم کرسوں ایویں سمجھسوں اللہ نے سارے گناہ پچھلے معاف کر دیتے۔ یعنی کہ پہلی رکعت ہی سورۃ الحمد بعد 3 دفعہ سورہ قل هو اللہ احد یعنی کہ سورہ توحید، اور دوسری رکعت وچ سورۃ الحمد بعد 3 مرتبہ سورۃ توحید پڑھنی ہے۔ اگر اساں 60 مرتبہ سورۃ توحید نہ پڑھ سکتے یہ ہر رکعت 3 دفعہ سورۃ حمد بعد تو بات یہ جڑے 8 رکعتن ایک کوشش کرنی ہے پہلے جڑے اساں نماز تہجد شروع کرنی ہے یا نماز شب دا نام لینے ہے تو اساں پہلی جڑے 2 رکعتاں دی نیت کرنی ہے اون دے پہلی رکعت دے وچ اساں سورۃ الحمد بعد اساں کوشش کرنی ہے کہ سورۃ توحید پڑھوں، دوسری رکعت دے وچ سورۃ الحمد بعد اساں سورہ کافرون دی تلاوت کروں۔ یہ مستحب ہے، جویں نماز مستحب ہے پہلی رکعت دے وچ سورۃ الحمد بعد تلاوت اے کرنا اے مستحب ہے، دوسری رکعت دے وچ اے تلاوت کرنا اے مستحب ہے جویں تو کو دسا سے۔ لیکن اگر کوئی سورت پڑھ چھوڑے تو کوئی ڈر نہیں، باقی جڑا 6 رکعتن جیڑی مرضی سورۃ الحمد بعد تساں جیڑی سورت چاہو پڑھ سکدے ہو۔ اچھا جلے اے 8 رکعتاں اساں پوریاں کر کے دیاں تو ہن اساں نامی اور ڈامی نماز شب دی نیت کرنی ہے۔ این دے وچ قنوت کیونکہ ہے مستحب نمازاں اور مستحب قنوت دا پڑھنا، این دے وچ ڈھیر ساری روایات ہیں جو نہ پڑھو، لیکن امام علی رضا علیہ السلام کو روایت موجود ہے تیرا میرا 8واں امام جیلی نماز تہجد پڑھنا نماز شب دے وچ ہی تیرا میرا آقا دعائے قنوت پڑھ دیا ہے، یعنی کہ کوئی پڑھے تاں ٹھیک ہے، کوئی قنوت نہ پڑھے تاں ٹھیک ہے۔ اون دے تو بعد 1 رکعت نماز وتر اسا پڑھنی ہے، جڑے 1 رکعت اسا نماز وتر پڑھنی ہے یاد رکھنا ہے اسا سورۃ الحمد بعد 3 دفعہ سورۃ توحید دی تلاوت کرو، اون دے تو بعد سورہ ناس، اون دے تو بعد سورہ کافرون دی تلاوت کرو، سورہ فلق دی تلاوت کرو۔ اون زیادہ معتبر ہے
کہ اساں 3 مرتبہ سورہ توحید دی تلاوت کروں، سورہ ناس، اون دے بعد سورہ فلق دی تلاوت کروں۔ تا نال یہ یاد رکھنا ہے جیلے اساں پہلی رکعت وچ سورتاں پڑھ گئیاں اون دے بعد اساں قنوت پڑھنا ہے۔ قنوت دے وچ کوئی دعا منگ سکدے ہیں، جویں شیخ توسی علیہ رحمہ نے ارشاد فرمائے جیڑی دعا منگو اے کوئی معتبر دعا نہیں، لیکن اوندا آسان طریقہ میں یہ چاہ دساں کہ تساں کوشش کرنی ہے جیلے تساں اے تمام دعائے قنوت واسطے ہاتھ تو بلند کیتے تساں 70 مرتبہ پہلے اے پڑھو استغفر اللہ ربی و اتوب الیہ، 70 مرتبہ اے ذکر جلے پڑھ گنو، بے شک کھبے ہاتھ کو اٹھا گنو دعائے قنوت واسطے، سجے ہاتھ دے نال تساں تسبیح پکڑ گنو یا اپنیاں خود انگلیاں دے پوریاں دے اوتے گن گنو تاکہ 70 دفعہ اے میں ذکر پڑھ کے دے کیرا استغفر اللہ ربی و اتوب الیہ۔ اور اے پڑھن تو بعد 7 مرتبہ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اے تسبیح پڑھ دے ہیں، اور کوشش کرنی ہے اگر پڑھ سنگو تئیں تسبیح کو پڑھ گنسو ھذا مقام العائذی بکا من النار، اے اگر تو تسبیح پڑھ گنو تو بہتر ہے 7 مرتبہ۔ این دے تو بعد تساں اے دعا منگے اللہم اغفر، یعنی کہ 40 بعد مومن اللہم اغفر فلاں ابن فلاں، اے توڑے ہوتے ہی مناصر ہے کیونکہ زندہ اور مردہ جیندہ نہ چاونا چاہو لیکن چاونا مومن اور مومنہ دے اور رسول اللہ دے کلمہ گو دے جیڑا نیک ہوئے نیک آدمیاں دا زیادہ نہ چاہو، چاہے مر گئے چاہے زندن انہاں دا نہ چاہو، تاکہ کیونکہ معصومین علیہ السلام کو روایت ہے کہ جیلے تساں 40 مومنین مومنات دا نہ چیزو اللہ انہاں دی گناہ معاف کر دے سی، اور مومنین کو یاد کر کے انہاں دی دعائے مغفرت دی دعا منگنا لے دی گناہ معاف کر دے سی۔ اون دے تو بعد امام علی زین العابدین علیہ السلام 300 مرتبہ اے ذکر پڑھ دے ہیں العفو یا العفو، دوہائے طریقے نال پڑھ سکتے اگر باقی العفو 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 یا العفو العفو العفو، یعنی کہ اے ذکر تساں پڑھ سکتے ہو۔ اللہ رب العزت این آسان انداز نال ساکو نماز تہجد عادی بناوے اور نماز تہجد پڑھن دی توفیق عطا فرماوے۔ بندہ حقیر کو اپنی دعائیں اور بندہ حقیر دی اولاد کو اپنی دعائیں ضرور یاد فرمے سو۔ والحمدللہ رب العالمین۔